ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ ودھیا او، گھینٹ او، فریش او نا؟ تہانوں اک انفارمیشن دے دئیے جیہڑی کہ 100 نہیں، 100% تے 10% جیہڑی اے، 110% جیہڑی اوہ کریکٹ اے، درست اے تے کلیئر اے۔ رپورٹ ایہہ وے کہ محکمہ موسمیات آلیاں آکھیا وے، ایہہ جنا وی ساڈا سیالکوٹ the zone اے، سیالکوٹ، گوجرانوالہ، لاہور دا، ایہہ سارا دا سارا جیہڑا ایریا وے، ایہدے وچ اوہناں آکھیا وے کہ ٹیمپریچر 50 پلس جائے تے تسی سرپرائز نہیں ہونا، ٹینشن نہیں لینی اے، اینی کو زیادہ گرمی پینی اے۔ کوئی نویں گل نہیں ہون لگی۔ نہیں، اوہنے آکھیا وے، محکمہ موسمیات آلے نے آکھیا کہ ہوندا اے نا، آہندے نیں، "اوہ، اج جی 50 اے، ساڈا تے کدے 50 گیا کوئی نہیں۔" اوہناں آکھیا سرپرائز نہیں ہونا، جنی کو آلودگی اے تے جیویں اسی دھڑا دھڑ بوٹے وڈھن ڈئے آں نا، 50 ٹیمپریچر جانا کوئی وڈی گل نہیں اے تے کوئی سرپرائز نہیں ہونا تسی۔ تے جیہڑے نیں اوہ ساڈا ماس، اوہ استاد جی اپنا ایس ٹائم جلنا وے۔ پرسوں اسی گوجرانوالہ گئے ہاں، پرسوں کوئی چوتھ۔ تے یقین کرو، 12 وجے نال اسی بڑا وی چھیتی وائنڈ اپ کر کے تے اوتھوں نکلے آں 12 وجے۔ 12 وجے ایہہ جیہڑا چیز اے نا، ایہہ شے ہیلمٹ دی، ایہہ ہیلمٹ دی، ایہہ شے وکھری ہوئی سی، کالی لبھن ڈئی سی، اینا کو اگوں اوہ پیندا سی، سیکا۔ سیکا پیندا سی تے اوہ انج جیویں لو نہیں چلدی اے، اوہ حساب کتاب سی سارا۔ تے ایہہ والاں دا جیہڑا حساب کتاب اے، ایہہ وال تے انج جیویں اڈ ای گئے ہن۔ ایہہ چیک کرو تسی، ایہہ حساب کتاب اے۔ بہت زیادہ روٹین توں ہٹ کے پوے گی۔ تے 26 توں تے 30 دے درمیان توں نا ویسے ای ہائی الرٹ کیتا کہ ہیٹ ویو بہت زیادہ پین دا خطرہ اے، تے بلا ضرورت گھر توں باہر نہ نکلو، گھر بہہ کے عید انجوائے کرو۔ جنہاں دی مجبوری ہو تے میرے خیال نکلن گے ولاگ ولوگ بنان۔ ہاں، ساڈی تے مجبوری ہوئی نا ولاگ بنان واسطے نکلن دی۔ بہرحال جو وی اے، گرمی بہت زیادہ پینی جے، اپنا جیہڑا بندوبست جے کر کے، مثلاً کہ نکلنا وی اے تے اپنا بندوبست کر کے نکلو۔ کپڑا سر تے ضرور ہونا چاہیدا تے کپڑا چٹا ہونا چاہیدا اے۔ تے کائے بھائی گلا کرو اوہنوں بار بار، تاکہ تہاڈا سر جیہڑا اوہ بہت زیادہ ہیٹ نہ ہوئے۔ سفر دیاں کچھ احتیاطی تدابیر نیں جیہڑیاں کہ تہانوں کدے ویہلے ویہلے بہہ کے سکون دے نال دساں گے کہ کی کی کرنا چاہیدا سفر دے وچ، تہاڈا جیہڑا سفر اے اوہ بڑا ودھیا، گھینٹ تے فریش گزرے۔ بہرحال گلاں دی گل ایہہ وے کہ جیہڑا گرمی اے اوہ پورے بھاراں نال پینی اے، تباہی قسم دی گرمی پینی اے۔ تے دوسرے نمبر تے گل ایہہ وے کہ کوئی ٹھنڈیاں چیزاں چوزاں کھا کھو کے تے گرمی نوں تسی گھٹ کر سکدے او۔ اونج تسی آکھو نا کہ موسم ٹھنڈا ہوئی ہوئی، اوہ گل جھوٹ اے۔ باقی رب دے کماں دا کوئی پتہ نہیں اے۔ تے چیک کرو، بڑا ہی کمال the view, بڑا ہی اعلیٰ ویو، پرانی نہر the view وے بھا جی۔ تے جنہاں جنہاں اس چینل حسن لائف ٹی وی نوں اجے تک سبسکرائب نہیں کیتا، تہاڈے اگے ریکویسٹ اے کہ اس چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کرو، اس ویڈیو نوں اگے شیئر کرو۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔